شانو سونا سارے جہانوں سونا سارے جہانوں سونا شاکر تو سن جائے آکے ایک نغمہ حضور دا مولا دکھا دے سبنو مدینہ حضور دا جے تسی نہ بولو گے تو میں کراں گا میرا یار بھائی عبدالغفار کی تو گجرانے تو ماشاءاللہ بڑا پیار کر لائے بڑی محبت کر لائے جے نہ بولو گے تو میں دکھواں گا بھائی عبدالغفار بڑا پیار کر لائے کنی دور گجراں والا بڑی محبت کر لائے بڑا پیار کر لائے جملے بڑے سونے اللہ اکبر کبیرہ جے تسی نہ بولو تو میں دکھواں گا مولا دکھا دے مینو مدینہ حضور دا جے بولو گے تو اڑے واسے بھی دعا کراں گا مولا دکھا دے سبنو مدینہ حضور دا سب سونے نالوں سونا مکھڑا حضور دا مولا دکھا دے سبنو دنداں دیاں چمکاں دیکھو چہرے دیاں دمکاں دیکھو دنداں دیاں چمکاں دیکھو چہرے دیاں دمکاں دیکھو چند شرماوے تک کے چند شرماوے تک کے آئے جلوہ حضور دا مولا دکھا دے سبنو مدینہ حضور دا اگلا جملہ اور بڑے پیار والا آگیا ہے تاج تاج والا آقا میراج والا آجی خالی سبحان اللہ آجی کہندہ پہ آجی سجال تاج تاج والا آقا میراج والا اے آجی سجاد نے میں نے محبت ہے میں جدو یہ تھے جمعہ پڑھان واسطے جی آیا ہی ہے نا تو جمعے تو پہلے میری تے حاجی دی ملاقات ہوئی تو میں نے آدھا کاری صاحب میرے والو تہاڈی جمعے تو پہلی خدمت ہے سبحان اللہ یعنی آج جی میں دین والے لوگوں نے بڑا پیار کرنا محبت کرنا میں تہاڈے سارے واسطے دعا کرنا اللہ دونوں سب نو حرمین شریفین دیا بہار نصیب فرمائے اللہ ذو الجلال مکے اور مدینے بیت اللہ دیا مسجد نبوی دیا نمازاں نصیب فرمائے جملے بڑے پیارے تاج تاج والا آقا میراج والا تاج دی شان والا رب دے قرآن والا خوشبواں مہکاوے تھا تا خوشبواں مہکاوے تھا پسینہ حضور دا مولا دکھا دے سبنو مدینہ حضور دا صاف بلوری سینہ جس وچ نہ غصہ کینا صاف بلوری سینہ جس وچ نہ غصہ کینا داڑھی دے نال پھبیا لوگ مکھڑا حضور دا مولا دکھا دے سبنو مدینہ حضور دا امت دا آیا والی موڑے تے کملی کالی سب نبیاں نالوں آلہ سب نبیاں نالوں آلہ لوگ رتبہ حضور دا مولا دکھا دے سبنو مدینہ حضور دا شاکر دیوانہ جس دا نوکر زمانہ جس دا حاجی دیوانہ جس دا نوکر زمانہ جس دا جنت نو جاندے لوگو جنت نو جاندے بہنوں جنت نو جاندے بھائیو ہائے رستہ حضور دا مولا دکھا دے سبنو
مٹے نام نامیوں کے نشان کیسے کیسے، یہ زمین کھا گئی یا سما کیسے کیسے۔ حاجی سیف فرمان میں کتنے یاد آیا ہے، باپ دی شفقت بڑی ہے۔ صرف 2 جملے باپ دی عظمت ہے، صرف کلے باپ دی عظمت انشاءاللہ سنانا چاہنا، ایمان تازہ ہوئے گا۔ باپ نبی پاک نے فرمایا جنت دا مین دروازہ ہے، سبحان اللہ۔ باپ جنت دا مین گیٹ ہے، سبحان اللہ۔ وکھرا پیار تے وکھری شفقت باپ دیے، سوچا نالو ود کے محبت باپ دیے۔ وکھرا پیار تے وکھری شفقت اوے باپ دیے، سوچا نالو ود کے محبت باپ دیے۔ اوے میں نے کہندا ساری دنیا کہندی ہے، میں نہیں کہندا ساری دنیا کہندی ہے، جنتوں دیاں راواں تک دی رہندی ہے، جنتوں دیاں راواں تک دی رہندی ہے۔ جیڑا یارو کردا خدمت باپ دیے، جیڑا یارو کردا خدمت باپ دیے، وکھرا پیار تے وکھری شفقت باپ دیے۔ بچیاں واسطے ساریاں تکلیفاں جڑ دینے، اپنے لئی کدوں کمائیاں کر دینے۔ بچیاں واسطے ساریاں تکلیفاں جڑ دینے، اپنے لئی کدوں کمائیاں کر دینے، اپنے لئی کدوں کمائیاں کر دینے۔ بچیاں واسطے دولت ہوندی جو باپ دیے، وکھرا پیار تے وکھری شفقت باپ دیے۔ بخت بلند دوست آکھاں تیرے نے، اندے ورگا قسمتاں والا کیڑا ہے، جنوں ملدی روز زیارت باپ دیے، جنوں ملدی روز زیارت اوے باپ دیے۔ وکھرا پیار تے وکھری شفقت باپ دیے، سوچا نالوں ود کے محبت اوے باپ دیے۔ وکھرا پیار تے وکھری شفقت باپ دیے۔ ایڈیاں گوڑیاں جگ تے چھاواں لبدیاں نہیں، ٹر جاون ایک وار تے ماواں لبدیاں نہیں۔ پتر باویں لکھ جہان تو مندے نے، پر ماویں آکھن سارے جگ تو چنگے نے، اور کسے تو انج وفاواں لبدیاں نہیں، ٹر جاون ایک وار تے ماواں لبدیاں نہیں۔ آخری جملہ، ماں دا شاکر انت و چھوڑا سہنا ہے، ماں دا سجاد ماں دا عزیز الرحمن انت و چھوڑا سہنا ہے، پھر آپے ڈگنا ہے آپے اٹھنا بہنا ہے۔ بسم اللہ دیاں پھر صداواں اوے لب دیاں نہیں،
ਟੁਰ ਜਾਵਣ ਇੱਕ ਵਾਰ ਤੇ ਮਾਵਾਂ ਲੱਭਦੀਆਂ ਨੇ। ਐਲਾਨ ਕਰ ਰਿਹਾ ਹੈ ਮਾਲਕੇ ਕਾਇਨਾਤ نے ایک اور جگہ تے اعلان فرمایا فَأَصْلِحُوا ذَاتَ بَيْنِكُمْ، اللہ ذو الجلال نے فرمایا فَأَصْلِحُوا ذَاتَ بَيْنِكُمْ، آپس اندر صلح رحمی کریا کرو، آپس اندر صلح رکھیا کرو نا۔ اللہ اکبر کبیرہ، تعلقات جوڑیا کرو توڑیا نہ کرو، مسلمانوں صلح رحمی ہے۔ میں صدقے جاواں، میں قربان جاواں، جدوں میرے پاک نبی لوگ مکہ ہجرت کر کے مدینہ پاک اندر گئے نے نا، اللہ جلال تنو مکہ میں کھاوے، مبعوث مدینہ میں کھاوے، بار بار اللہ جلال بیت اللہ دی نمازاں نصیب فرماوے، بار بار اللہ لوگوں مسجد نبوی دی نمازاں نصیب فرماوے۔ میں صدقے جاواں، میں قربان جاواں، جدوں نبی پاک مدینہ پاک اندر گئے نے نا، جدوں رحمت کائنات مدینہ پاک اندر گئے نا، سب تو پہلی تقریر نبی پاک نے کیڑی کی تھی ہے؟ سب تو پہلے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کی کرنا ہے؟ آپ نے فرمایا افشو السلام، افشو السلام، افشو السلام۔ آپ نے فرمایا ایک دوسرے نو سلام کیا کرو نا، اگر سلام کہو گے عداوتاں مک جان گیاں، سلام کہو گے پیار بڑھ جائے گا، سلام کہو گے محبت بڑھ جائے گی۔ آپ نے فرمایا وَأَطْعِمُوا الطَّعَامَ، دوسرا کم نبی پاک، پہلے تے سلام نو عام کرو، دوسرا کم میرے پاک نبی نے فرمایا وَأَطْعِمُوا الطَّعَامَ، ایک دوسرے دیاں دعوتاں کریا کرو، ایک دوسرے دا کھانا پکایا کرو۔ تیسرے نمبر تے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَاسِلُ الْأَرْحَامَ، میں صلہ رحمی دی گل کردا پیا، نبی پاک نے فرمایا وَاسِلُ الْأَرْحَامَ، صلہ رحمی بھی کریا کرو، صلہ رحمی بھی کریا کرو نا۔ اے رحمت کائنات نے دسیا ہے، اے پوری کائنات دے امام نے دسیا ہے، اے پوری کائنات دے رہبر نے سانو دسیا ہے۔ سبحان اللہ سبحان اللہ، میں صدقے جاواں، میں قربان جاواں۔ آپ نے فرمایا پہلی تقریر نبی پاک نے جڑی مدینہ پاک اندر کیتی ہے، سلام نو عام کر لے وہ، ایک دوسرے دیاں دعوتاں کریا کرو، اور نبی پاک نے فرمایا واسیل الارحام، صلہ رحمی کریا کرو، صلہ رحمی کریا کرو، آپس اندر پیار کریا کرو، آپس اندر محبتاں کریا کرو نا، قطع رحمی نہ کریا کرو، صلہ رحمی کریا کرو۔ چوتھے نمبر تے نبی پاک نے فرمایا، آپ فرماندے نے ادھی رات ویلے اٹھ کے اللہ پاک نے بھی کالا ملا لیا کرو، ادھی رات ویلے اٹھ کے اللہ پاک دی عبادت کر لیا کرو، ادھی رات ویلے اٹھ کے اللہ پاک دے در تے آ کے قیام بھی کر لیا کرو۔ اللہ اکبر کبیرہ۔ آپ نے فرمایا سلام نو عام کر دے وہ، ایک دوسرے دیاں دعوتاں کریا کرو، صلہ رحمی کریا کرو۔ میرے محبوب دا پیغام نبی پاک نے فرمایا ادھی رات ویلے اٹھ کے اللہ نال کالا ملایا کرو۔ یہ چار کام تو کریں گا، میرے پاک نبی نے فرمایا تدخل الجنت بسلام، تدخل الجنت بسلام، اللہ تنو سلامتی نال ہی جنت دا داخلہ عطا کر دے گا۔ ان دے وچ کہ صلہ رحمی والا بھی ہمارے مسلمانہ صلہ رحمی کرے گا، اللہ تنو جنت عطا فرماوے گا۔ اللہ اکبر کبیرہ۔ آمنہ دے لال تے لوگوں اپنے دا بھی خیال کریا کر دے سن، میرے پاک نبی تے بگانے نال بھی پیار کریا کر دے سن، آپ تے اپنے نال بھی صلہ رحمی نال پیش آندے سن تے بگانے نال بھی نبی پاک صلہ رحمی نال پیش آندے
سن. سبحان اللہ سبحان اللہ. جاؤ مسلمانوں ذرا سن دیا جانا, میں صدقے جاواں, میں قربان جاواں, میری تیری روحانی اماں جان حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا جدوں نبی پاک تے پہلی وحی آئی غار حرا اندر, صحیح البخاری وچ لکھیا ہے نا, جدوں نبی پاک تے پہلی وحی آئی غار حرا اندر, جنہ اکھاں نے غار ویکھی انہاں نوں پتہ ہے نا, جنہ اکھاں او غار دے نظارے کیتے نے انہوں پتہ ہے نا. اللہ اکبر کبیرہ. ہن تے انہیں رستے مشکل نہیں رہ گئے, آسان ہو گئے نے. آؤ مسلمانوں, میں جدو اللہ نے مینوں غار حرا دا ویکھن دا موقع عطا کیتا, میں دل وچ سوچیا پتہ نہیں امی خدیجہ کنیاں مشقتاں نال نبی پاک واسطے کھانا لے کے جاندیاں ہون گیاں. کئی دن امی خدیجہ نبی پاک نال غار وچ گزار دیندیاں. اللہ اکبر کبیرہ. جدو نبی پاک دے لوگوں پہلی وہی آئی غار حرا اندر تے رحمت کائنات جدو غار چوں باہر نکلے لینا, آپ فرماندے نہیں مینوں بخار ہوندا جا رہا ہے نا, انج لگدا جے میری طبیعت خراب ہوندی جا رہی ہے نا. اج میرے نال او معاملہ پیش آیا جڑا پہلے کدے نہیں آیا, اج میرے نال او معاملہ پیش آیا جڑا پہلے کدے نہیں ویکھیا میں. اللہ اکبر کبیرہ. تے نبی پاک دی طبیعت بڑی خراب ہو گئی ہے نا. چلدیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ دے گھر اندر چلے جاندے نے نا, تے جا کے نبی پاک لوگوں حضرت خدیجہ نو کی آندے نے, نہیں میری خدیجہ زملونی زملونی دسرونی زملونی دسرونی. نی خدیجہ میرے تے کو بستر پا دے, میرے واسطے بستر لگا دے, میں آرام کرنا چاہنا میری خدیجہ. اللہ اکبر کبیرہ. مینوں یہ لگدا جی میں بخار ہوندا جا رہا ہے نا, میری طبیعت خراب ہوندی جا رہی میری خدیجہ. امی خدیجہ لوگوں نبی پاک واسطے بستر لگا دیندیاں نے نا, میرے ول ویکھنا ذرا, امی خدیجہ نبی پاک واسطے بستر لگا دیندیاں نے نا. اللہ اکبر کبیرہ. آپ فرماندے نے خدیجہ آج او معاملہ میرے پیش آیا جڑا پہلے کدے نہیں آیا میری خدیجہ. انج لگدا ہے جویں مینوں بخار ہوندا جا رہا ہے. نبی پاک لوگ آرام کرنے واسطے لیٹ جاندے نے نا. اللہ اکبر کبیرہ. تھوڑی دیر تو بعد لوگوں جدوں نبی پاک کی طبیعت بہتر ہوگی نا, آپ دا بخار ہلکا ہوندا جا رہا ہے نا, تے امی خدیجہ لوگوں نبی پاک دا سر گود وچ رکھ لیا ہے نا. جدوں نبی پاک دا سر گود وچ رکھیا تے کی فرماندیاں نے امی خدیجہ نبی پاک نو کی آندیاں نے, کلا واللہ کلا واللہ لا یخزیک اللہ ابدا. سونےوں پریشان نہ ہو, میری جند جان پریشان نہ ہو, تانوں اللہ کدے بھی ضائع نہیں کرے گا. سونےوں پریشان نہ ہو, غم زدہ نہ ہو, میرے سر دے تاج دی پریشانیاں نہ لو. امی خدیجہ نبی پاک نو کی کہہ رہی ہیں جڑا موضوع بیان کر رہا سا, کی فرماندیاں نے انک لتصل الرحمہ وتحمل الکلا وتکسب المعدوما وتقری الضیف وتعین علی نوائب الحق. سونےوں پریشان نہ ہو, تسی تا صلہ رحمی کرنے والے جے. سبحان اللہ. میں صلہ رحمی دی گل کردا پیا سا. سونےوں تسی تا صلہ رحمی کرنے والے جے. سونےوں جندا کوئی بوجھ اٹھان والا نہیں, تسی تا بوجھ اٹھان والے جے. تسی تا مہمان نوازیاں کرنے والے جے. اللہ اکبر کبیرہ. سونےوں جندا کوئی سہارا بننے والا کوئی نہیں, تسی اوندا سہارا بننے والے جے. کلا واللہ لا یخزیک اللہ ابدا.
سونے تانوں اللہ کدے بھی ضائع نہیں کرے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ آمنہ دے لال تے لوگوں صلہ رحمی کریا کردے سن۔ اج تو سکیاں بہناں نال لڑیا پھرنا ہے، اج سکے بھراواں نال لڑیا پھرنا ہے نا۔ کئی مہینے لگ جاندے نے تیرے نال دا گوانڈی تیرا سکا بھرا ہے نا، تو اپنے بھرا نوں ملن واسطے راضی نہیں، تو اپنے بھرا نال نفرتاں پئی پھرنا ہے، تو اپنے بھرا نال سلام لین واسطے راضی نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ چند ٹکے تیرے کل دولت دے آ گئے نے، تو اپنے بھرا نوں بھرا نہیں سمجھدا۔ چند ٹکے دولت دے آ گئے نے تیرے کول، تو اپنی سکیاں بہناں نوں بھول جانا ہے۔ انج نہ کریا کر مسلماناں۔ اللہ اکبر کبیرہ۔ او آؤ مسلمانوں ذرا میں کئیاں لوگاں نوں ویکھیا چند ٹکے دولت دے آ جان، اللہ نے انہوں دولتاں دتیاں سکے بھرا نوں بھول جاندا ہے۔ ان دے گھر وچ ہر چیز موجود ہے، کھان واسطے پین واسطے ہر چیز موجود ہے۔ اللہ اکبر کبیرہ۔ نال دا بھرا جڑا گوانڈی یہ سکا بھرا ماڑا غریب ہے، اون دے کول ایک ڈنگ دا آٹا ہے گا تے ایک ڈنگ دا کوئی نہیں لا۔ بچے بھوکے بیٹھے نے، سکے بھرا دا خیال نہیں کردا۔ ایک آدھی صلہ رحمی ہے مسلماناں، صلہ رحمی تے نا جویں اللہ تو جلال نے تینوں ہر نعمت دتی ہے، تو اپنے بھرا دا بھی خیال کرے۔ تیرا بھرا ماڑا ہے اپنے ویر دا بھی خیال کرے۔ اللہ اکبر کبیرہ۔ جدو عید آندی ہے، بکری آندی ہے، چھوٹی عید آوے بڑی عید آوے نا، اے مسجد جاندا ہے پہلی صف دا نمازی ہے، تکبیر اولا نمازاں بھی ادا کردا ہے نا، تے سکیاں بہناں نوں نہیں ملدا مسلماناں، چھوٹے چھوٹے بچیاں نوں عید والے دن پیسے دیندا ہے نا۔ رستے وچ بہن دا بھی گھر آندا ہے، بہن دروازہ کھول کے کھڑی ہوندی کدوں میرا ویر آوے میں اپنے ویر نوں ملاں، اپنی سکی بہن نوں نہیں ملدا۔ او آؤ مسلمانوں، میرے پیغمبر نے فرمایا صلہ رحمی تو کرے گا اللہ تیرے تے برکتاں بھی عطا کرے گا، اللہ رحمتاں بھی عطا کر چھڑے گا۔ سبحان اللہ۔ کیوں جی ہے کہ نہیں اس طرح؟ آج ساڑھے دلائے تے قطع رحمی نبی پاک نے فرمایا جڑا بندہ قطع رحمی کردہ ہے وہ جنت جے داخل نہیں ہو سکتا۔ قطع رحمی کرنے والا انسان میرے پیغمبر نے فرمایا، پوری کائنات دے امام نے فرمایا، حوالے دا ذمہ دار ہاں لا يدخل الجنت قاطع۔ میرے پیغمبر نے فرمایا جڑا بندہ قطع رحمی کردا ہے، صلہ رحمی نہیں کردا، وہ بندہ جنت وچ نہیں جا سکدا۔ آج اسی اپنے سکیاں نال لڑے پھرنے ہاں، کئی انج دے بد نصیب ویکھے اپنے بڈھے ماں باپ نال لڑے پھر دے، کئی سال ہو گئے نے باپیاں دے دروازے تے نہیں گیا۔ آج جمعے بھی پڑھنے ہاں، تقریراں بھی سننے ہاں، لیکن ساڑیاں زندگیاں تبدیل نہیں ہو رہی۔ اوہ آؤ مسلمانوں ذرا سن دیا جانا، میرا کر رہے آسان صلہ رحمی کریا کرو۔ دو براسن بالکل صحیح واقعہ، ایک نے زمین ویچ دیتی ہے، دوسرے نے زمین خرید لی ہے۔ ایک نے زمین ویچی، دوجے نے زمین خرید لیے نا، تے ویچن والا اپنے گھر اندر ٹر گیا تے لین والا اپنے گھر اندر ٹر جاندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آپس اندر گلاں باتاں ہو گئیاں نے، پیسے لے لے تے اپنے گھر اندر چلا گیا، ویچن والا بھی اپنے گھر اندر چلا گیا تے لین والا بھی اپنے گھر اندر چلا گیا۔ جن نے زمین لئیے نا، 2-3 دن تو بعد انہیں اپنی زمین ہل چلائے نا، جدو ہل چلایا نا وچوں سونے دا مٹکا نکلایا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ کی نکلیا؟ سونے دا مٹکا نکلایا ہے نا۔ آؤ مسلمانوں ذرا سن دیا جانا، انہیں سونے دا مٹکا موڈے تے رکھے ہوں دے دروازے تے چلا گیا ہے نا، جا کے دروازہ کھڑک اے جے صلہ رحمی جا کے دروازہ کھڑکٹایا، آندا یار میں تیری زمین دے اندر ہل چلائے نے وچوں سونے دا مٹکا نکلایا ہے نا، میں تینوں دین واسطے آیا ہاں۔ اللہ اکبر کبیرہ۔ انہیں کیا یار میں تے تینوں زمین ویچ دیتی ہے، میں تے پیسے لینے تیرے کولو، اور سونا بھی نکلے تے تیرا ہے تے اناج بھی نکلے تے تیرا ہے۔
میں کیوں آرام کھاواں اپنے بچیاں نو آرام کھلاواں اپنے بیوی بچیاں نو آرام کھلاواں تے آپ آرام کھاواں اے نہیں ہو سکدا اس طرح کرنا اے سونے دا مٹکا تیرا ہے نا میں تے زمین ویچ دیتی ہے میں تے زمین دے پیسے لے لینے نا ہن جو کچھ بھی نکلے زمین چو تیرا ہے نا او آندا نہیں تیرا ہے او آندا نہیں تیرا ہے کہ یہ سونے دا مٹکا ہے نا جے کہ ہوندا ساڈے رنگا اسی کہنا سی تسی دوویں جاؤ ہے ہی میرا ہے اللہ اکبر کبیرہ اے او لوگ نے جڑے آپس وچ پیار کرن والے نے اے او لوگ نے جڑے آپس وچ محبتاں کرن والے نے سونے دا مٹکا لوگ او آندا نہیں تیرا ہے او آندا نہیں تیرا ہے ایک تیسرے بندے نے فیصلہ کیتا یار لڑائی نہ کرو میں تہاڈا فیصلہ کر دینا وا کیا تینوں اللہ پاک نے بیٹا عطا کیتا ہے جی جی اللہ پاک نے مینوں بیٹا عطا کیتا ہے دوسرے کول پوچھیا کیا تینوں اللہ پاک نے بیٹی عطا کیتی ہے جی جی اللہ پاک نے بیٹی عطا کیتی ہے اللہ اکبر کبیرہ آندا کیے انہاں دوواں دا آپس وچ نکاح کر چھڈو اے سونے دا مٹکا انہاں نوں دے چھڈو اے کون لوگ نے صلہ رحمی کرن والے لوگ نے اے کون لوگ نے آپس وچ پیار کرن والے لوگ نے آپس اندر بھائی بھائی لوگ نے اج تو تے نفرتاں پائی پھرنا ہے اپنے سکیاں نال بھی لڑیا پھرنا ہے بغانے نال بھی لڑیا پھرنا ہے نا آؤ مسلمانوں ذرا سن دیا جانا میں عرض کر رہا سا صلہ رحمی کریا کرو صلہ رحمی کریا کرو اللہ ذو جلال دا قرآن بھی اعلان کر رہا ہے وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى اپنے تے اپنے دا بھی خیال کیتا تے بغانیاں دا بھی خیال کیتا ہے نا ایک میرے محبوب دا لوگو پروانہ بیمار ہو جاندا ہے ایک میرے محبوب دا ساتھی بیمار ہو جاندا ہے نا آج تیرا سکا بیمار ہوئے تو دے باپ دروازے تیرا باپ بیمار ہوئے تو اپنے باپ دے دروازے تے نہیں جاندا تیری سکی ماں بیمار ہوئے تو ماں دے دروازے تے نہیں جاندا اللہ اکبر کبیرہ ایویں نفرتاں پائی پھرنا ہے نا آؤ مسلمانوں ذرا سن دیا جانا میرے محبوب دا لوگو ایک ساتھی بیمار ہو جاندا ہے کون بیمار ہو جاندے لوگو حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالیٰ عنہ بیمار ہو جاندے نے تے رحمت کائنات نو پتہ چلیا ہے نا آپ تے اپنے نال بھی پیار کریا کر دے سن بیگانے نال بھی پیار کریا کر دے سن آپ تے اپنے نال بھی صلہ رحمی کریا کر دے سن تے بیگانے نال بھی صلہ رحمی کریا کر دے سن سبحان اللہ آپ نو پتہ چلیا لوگو میرا ساتھ بیمار ہو گیا ہے نا کہ رحمت کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت سعد بن ابی وقاص نو فرمایا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے لوگوں حضرت عبد الرحمن بن عوف نو فرمایا رضی اللہ تعالیٰ عنہ آؤ میرے نال چلو نا مینوں پتہ چلے آئے میرا ساتھ بیمار ہو گیا طبیعت خراب ہو گئی ہے میں اپنے ساتھ دا پتہ لینا چاہنا وا میں اپنے ساتھ دی خیریت معلوم کرنا چاہنا وا اللہ اکبر کبیرہ آپ نے کدے نہیں سی سوچیا اے تگڑا صحابی ہے تے ماڑا صحابی ہے میرے پاک نبی دا لوگو سارے جانا لی اکو جا پیارے آپ دیاں لوگو سارا نالی کو جے محبتاں نے ایک ہے صلہ رحمی مسلمانہ تو اپنے نال بھی پیار کرے تے بگانے نال بھی پیار کرے سبحان اللہ رحمت کائنات صلی اللہ علیہ وسلم جدو گہنا میرے پاک نبی نے لوگو حضرت سعد والے ویکھیا لوگو حضرت سعد تے غشی تاریے رحمت کائنات ایک سیڈ تے بیٹھ جاندے نے میرے پاک نبی زاروں کی تاراں صبحائی جا رہے نا اللہ اکبر کبیرہ آج تو کیوں نہیں صلہ رحمی کر لا آج تو کیوں نہیں مسلمانہ انہاں پیاریاں دا خیال رکھ لا اللہ اکبر کبیرہ آؤ مسلمانوں ذرا سن دیا جانا میرے کر رہا سا جے صلہ رحمی کریں گا اللہ بڑیاں بڑیاں بیماریاں تیرے تو دور فرما چھڑے گا صلہ رحمی کرے گا میرا مولا تینوں شفاواں عطا کر چھڑے گا اللہ کیویں ایک عالم دین نے مینوں گل سنائی ہے وہ فرماندے نے ایک بندے تے اتنی خطرناک بیماری لگ گئی ہے نا اتنی خطرناک بیماری لگ گئی ہے کینسر دی بیماری وچ مبتلا ہو چکیا ہے نا اتنی خطرناک بیماری کینسر والی اللہ اکبر کبیرہ کینسر دی بیماری وچ مبتلا ہو چکیا ہے نا ایک ڈاکٹر صاحب کول گیا آندا ڈاکٹر صاحب اللہ پاک نے مینوں دولتاں بھی بڑیاں دتیاں نے اللہ پاک نے مینوں پیسہ بھی بڑا
دیتا ہے نا جویں جان دے دیں جدی کو میرا علاج کرونا مینوں شفا ملنی چاہیے جننے پیسے کہو گے دین واسطے تیار ہاں جنیاں دولتاں کہو گے میں دین واسطے تیار ہاں مینوں شفا ملنی چاہیے ڈاکٹر بڑا سیاںا سی کی آندا ہے نا کتھے رہنا ہے آندا جی میں فلاں شہر وچ رہنا وا پنڈ کیڑے جی میں فلاں پنڈ وچ رہندا سا کدوں دا آیا آندا ڈاکٹر صاحب مینوں کئی سال لگ گئے نے اوتھوں آیا نو مینوں کئی مہینے لگ گئے نے اوتھوں آیا نو اللہ اکبر کبیرہ چھوٹا جا ہوندا سا اودوں دا اپنا پنڈ چھڈ کے آیا میں واپس نہیں گیا اور میں شہر وچ رہنا وا اور میری رہائش شہر دے اندر رہنا تے ڈاکٹر بڑا سیاںا سی کی آندا ہے نا انج کر لیں میں تیرا چیک اپ کر لیا ہے نا بڑی خطرناک بیماری تینوں لگ چکی ہے میں کوئی تیرا علاج نہیں کراں گا تو اس طرح کرنا ایک مہینہ اپنے گاؤں وچ جانا ہی نا ایک مہینہ اپنے گاؤں وچ رہنا ہی نا اللہ اکبر کبیرہ اوتھے جانا ہے غریباں تے اپنیاں دولتاں خرچ کرنیاں نہیں اوتھے جانے غریباں تے اپنی دولتاں خرچ کرنی آنی اوتھے جانے ماڑیاں تے اپنی دولتاں خرچ کرنی آنی اوتھے جانے رشتہ داراں دی پیار کرنے صلہ رحمی کرنی ہے نا اللہ اکبر کبیرہ تو اپنی دولتاں لانیاں نے تے اوتھے لانیاں نے نا ایک مہینے تو بعد تو میرے کو لانا ہے نا فیصلہ آبادیہ ایک مہینہ ہی اپنے گاؤں وچ گزاریا ہے نا اپنے پنڈ وچ گزاریا ہے نا خرچ کردا رہیا ہے نا دولتاں غریباں یتیماں تے خرچ کردا رہیا ہے اللہ دے راستے وچ بھی خرچ کردا رہیا ہے نا صلہ رحمی کردا رہیا ہے میں صلہ رحمی بیان کر رہا سا ایک مہینے تو بعد جدوں واپس آیا ہے نا اللہ اکبر کبیرہ ڈاکٹر صاحب نے پرانیاں جدوں فائلاں کھولیاں نا پھر دوبارہ ایندا چیک اپ کیتا ہے نا ڈاکٹر صاحب کی فرماندے نے اوے کملیا آؤ مسلمانوں ڈاکٹر صاحب نے اتنی جڑی گل کی تھی ہے وہ سونے دے پانی نہ بھی لکھی دے حق نہیں ادا ہو سکتا ڈاکٹر صاحب کی فرمان دینے میں تیرا چیک اپ دوبارہ کردا پیا واں جن دے رستے چ دے کے آیا ہے تینوں تے ایک گولی دین دی بھی ضرورت کوئی نہیں اللہ ذو جلال نے تینوں آپ شفاواں تاخر دتیاں نے تینوں میں دوائی نہیں دیواں گا تینوں ایک گولی دین دی بھی ضرورت کوئی نہیں جن رستے چ دے کے آئے صلہ رحمی کر کے آیا ہے اللہ ذو جلال نے جے تینوں شفاواں عطا کر دتیاں نے نا تیریاں ساریاں بیماریاں مک گئیاں نے سبحان اللہ یا مسلمانوں تسی بھی صلہ رحمی کریا کرو نا صلہ رحمی کریا کرو صلہ رحمی دے بڑے فائدے نے نا میرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اگر چاہندے ہو اللہ تہاڈی عمر نو لمبا کر دے وے رزق وچ برکتاں عطا کر دے وے تے صلہ رحمی کریا کرو یہ صحیح البخاری چ لکھا ہے آپ نے فرمایا اگر چاہندے ہو اللہ تہاڈی عمر نو لمبا کر چھڈے اللہ رزق وچ برکتاں عطا کر چھڈے جے رزق چاہندے ہو زیادہ رزق چاہنا ہے پھر صلہ رحمی کریا کر سکے بھراواں دا خیال رکھیا کر سکیاں بہناں دا خیال رکھیا کر رشتہ داراں دا خیال رکھیا کر اپنیاں دا خیال رکھیا کر بیگانیاں دا خیال رکھیا کر آپ نے فرمایا صلہ رحمی تو کرے گا اللہ تیری عمر نو بھی لمبا کر چھڈے گا تیرے رزق وچ بھی برکتاں عطا کر چھڑے گا سبحان اللہ اوہ مسلمانوں ذرا سن دیا جانا میں عرض کر رہے آسان صدقے جاواں میں قربان جاواں آج سکیاں پہننا لڑیا پھرنا ہے اللہ اکبر کبیرہ تو صلہ رحمی نہیں کرلا میرے پاک نبی نے تے اپنی رضائی پہن نال بھی پیار کیتا ہے آپ دی تے سکی پہن کوئی نہیں سی مسلمانہ میرے پاک نبی دی رضائی پہن بی بی شیمہ ایک قافلہ آ رہا ہے میرے پاک نبی دی عدالت والے آندہ جا رہا ہے نا ایک قافلہ لوگوں میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم کو لیاندہ جا رہا ہے سن دیا جانا ذرا سن دیا جانا اور سکیاں پہناں نو نہ بلان والے آ سکے پرہماں نو نہ بلان والے آ قطع رحمی کرن والے آ صلہ رحمی نہیں تو کردہ تو قطع رحمی کرنا ہے تعلقات توڑن والے آ ذرا سن دیا جانا میرے پاک نبی دی رضائی بہن بھی آ رہی ہے اے رضائی بہن کون لوگو میرے پاک نبی دی رضائی بہن بی بی شیمہ نا اللہ اکبر کبیرہ اس قافلے اندر لوگوں چل دی آ رہی ہے چل دیاں لوگوں جدو ایک قافلہ نبی پاک کو لیاندہ گیا ہے نا اللہ اکبر کبیرہ کئی سالاں تو بعد ملاقات ہو رہی ہے کئی مہینوں تو بعد ملاقات ہو رہی ہے اللہ اکبر کبیرہ
جدو یہ قافلہ نبی پاک کو لیاندہ گیا ہے نا، یہ بی بی نبی پاک دے صحابہ نو کی آندی ہے وی نبی دے یاروں مینوں آمنہ دے لال نو ملا دے وہ وی نبی دے سپائیو جی میں جان دے دے میں آمنہ دے لال نو ملنا چاہنی ہاں، جی میں جان دے جی نبی پاک نو ملاقاتہ میریاں کروا دے وہ تے نبی پاک دے صحابہ کی آندے نے نی بی بی ان نبی تے شرم و حیا دا پہ کرے آپ تینج دیاں عورتاں نال کدے بھی گل نہیں کریا کر لے آپ صلی اللہ علیہ وسلم تے بڑیاں شرم تے حیا والا نبی ہے اللہ اکبر کبیرہ آندی جی میں جان دے لے او سامنہ دے لال نو مینوں ایک واری ملا دے وہ جدو بی بی نبی پاک کو لیاندی گئی ہے نا بکھرے وال نے اس بی بی لے پرانے جے کپڑے پائے نے نا تے نبی پاک نے اپنے صحابہ نو فرمایا او میرے ساتھیو مینوں اے تے دسو اے بی بی کون ہے مینوں اے دا تعارف تے کرواؤنا بی بی کون ہے تے نبی پاک دے صحابہ کی آندے نے سونے او دس دینے آئے بی بی کونے تے کولو بولی آندی کیے اینا دے تعارف کران دیا کوئی ضرورتہ نہیں میں آپ ہی دس دے وانگی میں کونا اللہ اکبر کبیرہ سونوے پیر پیران دیا پیرا تو بیٹھے ویچ اور سکیاں پیرن رازنیاں رکھن والے سکے ویرانو مارن والے میں کئیاں نو ویکھے میں نے پچھلے دن ایک بندے نے گل سنائی آندہ کاری صاحب تھوڑا جا جھگڑا دو بھراواں دا پیا تے انہیں سکے ویر نو مار دیتا ہے انہیں سکے ویر نو قتل کر دیتا ہے اور آؤ مسلمانوں صلہ رحمی کر لو جے چاندے ہو اللہ عزت دے وے صلہ رحمی کر لے میرے پیغمبر نے صلہ رحمی کیتی ہے اور آپ نے کیا صلہ رحمی کرو گے اللہ تعالیٰ تواڈے تے برکتہ رحمتہ نازل فرمائے گا اللہ اکبر کبیرہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی گل تینوں سنا رہا سا ملاقاتاں ہویاں تے کی آندی ہے سونوے پیر پیران دیا پیرا تو بیٹھے ویچ کچھیری میں دور دراڈی نہ لے ایک گل سن لے میری میں شیماں تے میری ماں غلیمہ اسی دوویں تیریاں دائیاں میری ماں سی تینوں دودھ پلاندی تے میں سا تینوں چاندی ہن تو بن گئے پیر جگاں دا پائے شان اجیرا صحابہ تیریاں پکڑ لے آندا اے کنبہ قبیلہ میرا آج میں بیویراں قیدن ہو کے آئیاں تیرے دیوارے اے گل سن کے چھم چھم رنے رب دے نبی پیارے آپ نے اینا پیار کی ترزائی پہنا جدو اینیاں گلنا سنیاں نے نبی پاک نے چادر اس بی بی دے ہیڑ بچھا دیتی ہے نا اللہ اکبر کبیرہ یاؤ مسلمانوں صحابہ نے نفرت کی دی غیر مذہب دی مائی پاک مزمل چادر حضرت کیوں اس دے ہیٹ بچھائی صحابہ نو کیا نا نفرت کرنا اے اللہ ٹور لے آندی اے ہے میری پہن رضائی جڑی رئی سی مینوں چاندی آج مسلمانہ تو صلہ رحمی نہیں کرلا نانا صلہ رحمی کریا کرنا آپ نے درزائی پہنن بھی انہا پیار کیتا ہے آپ نے درزائی پہنن بھی انہا محبتاں کیتیاں نے نا آپ نے چادر نیچے بچھا دیتی ہے اللہ اکبر کبیرہ جاؤ مسلمانوں ذرا سن دیا جانا صلہ رحمی کریا کرو اور جڑا بندہ صلہ رحمی نہیں کردہ ذرا سن دیا جانا جڑا بندہ قطع رحمی کر لینا جڑا بندہ تعلقات توڑ لینا اللہ اے جڑا رحم ہے نا
یہ رحمان چو نکلے آئے. سارے بولو رحم کتوں نکلے آئے؟ اچھی بولو رحم کتوں نکلے آئے؟ میں صلہ رحمی دی گل رحم نکلے رحمان چوں. میرے پاک نبی نے فرمایا جڑا اینو توڑے گا اللہ انو توڑ دے گا، جڑا اینو ملائے گا اللہ ایسے بندے نو اپنی رحمت نال ملا چھڑے گا. جڑا اینو ملائے گا اللہ ایسے بندے نو اپنی رحمت نال ملا چھڑے گا. سبحان اللہ. نہ قطر میں نہ کریا کر. جاؤ مسلمانوں ذرا سن دیا جانا، میرے پاک نبی نے قطر میں نہیں کرنی، مسلمان صلہ رحمی کرنی ہے. جڑا بندہ قطر میں کردا ہے اوندا ذوالجلال اللہ ذوالجلال نے ٹھکانہ جہنم بنا چھڑیا ہے، وہ جنت وچ نہیں جا سکدا. رحمت کائنات دا فرمان ہے، آپ نے فرمایا انہوں کدے بھی جنت دا داخلہ نہیں ملے گا جڑا قطر میں کر لائے. اللہ اکبر کبیرہ. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہر سوموار جمعرات نو انسان دے اعمال اللہ کو پیش کیتے جاندے نے. سن دیا جانا ذرا فیصلہ بادیا، میرے پاک نبی دا فرمان دل لا کے سن کے لے جا. آپ نے فرمایا ہر جمعرات نو ہر سوموار نو بندے دے عمل اللہ کو پیش کیتے جاندے نے. اور میرے پاک نبی نے پوری زندگی ہر سوموار تے جمعرات دا روزہ رکھیا ہے. آپ نے لوگوں پوری زندگی ہر سوموار جمعرات دا روزہ رکھیا ہے نا. اللہ اکبر کبیرہ. ہر سوموار جمعرات نو بندے دے عمل اللہ کول پیش کیتے جاندے نے نا. اللہ اکبر کبیرہ. میرے پاک نبی کول پوچھیا گیا، آپ کول پوچھیا گیا، سوال کیتا گیا سونیو روزہ کیوں رکھ دے لے؟ آپ نے فرمایا جدوں میرے عمل اللہ کول جان، اللہ اکبر کبیرہ، میں چاہنا واں میں روزے دی حالت اندر ہوواں. سبحان اللہ. جدو میرے عمل اللہ کو پیش ہون میں روزے دی حالت جواب. تے آپ نے فرمایا وہ قطع رحمی کرنے والے آؤ، رشتہ داریاں توڑن والے آؤ، رشتہ داریاں توڑن والے آؤ. نبی پاک نے فرمایا جڑا بندہ قطع رحمی کر لائے اندہ کوئی عمل بھی اللہ قبول نہیں کر لا. قطع رحمی کرنے والے بندے دا اللہ کوئی عمل بھی قبول نہیں کردا. مسلمان نہ قطع رحمی کریا کر، صلہ رحمی کریا کر. اللہ اکبر کبیرہ. آؤ مسلمانوں رشتہ داریاں جوڑیا کرو، توڑیا نہ کرو. میں صدقے جاواں، میں قربان جاواں، نہ قطع رحمی کریا کرو. مالک کائنات دا قرآن بھی اعلان کر رہا ہے. اللہ ذوالجلال نے اعلان فرمایا والذین ینقضون عہد اللہ من بعد میثاقہ والذین ینقضون عہد اللہ من بعد میثاقہ وَيَقْطَعُونَ مَا أَمَرَ اللَّهُ بِهِ أَن يُوصَلَ وَيُفْسِدُونَ فِي الْأَرْضِ أُولَٰئِكَ لَهُمُ اللَّعْنَةُ وَلَهُمْ سُوءُ الدَّارِ. مالک کائنات نے اعلان فرمایا لے میرے مولا دا قرآنی، اللہ دا قرآنی فیصلہ بادیا. پڑھے لکھے لوگ بیٹھے ہو، گھر جا کے بھی قرآن کھول کے ترجمہ پڑھ سکتے ہو. اللہ ذوالجلال نے فرمایا جڑے لوگ اللہ دے عہد نو توڑ دیندے نے نا، پختہ ہو جان تو بعد، مضبوط ہو جان تو بعد اللہ دے عہد نو توڑ دیندے نے. ایوسل ویفسدون فی الارض. جڑی چیز نو اللہ نے ملان دا حکم دیتا ہے انہوں ملان دے نہیں، جڑی چیز نو اللہ نے جوڑن دا حکم دیتا ہے انہوں جوڑ دے نہیں. اللہ پاک دی زمین تے فساد کر دینے نا. ایسے لوگ لعنتی لوگ نے معاذ اللہ، ایسے لوگ تے لعنت دے مستحق بن جاندے نے نا. اللہ ذوالجلال نے اعلان فرمایا اولئک لہم اللعنۃ ولہم سوء الدار. ایسے لوگاں دا ٹھکانہ بھی بڑا برا ٹھکانہ ہے نا. جڑے بندے لوگوں قطع رحمی کر دینے نا، جڑی چیز نو اللہ پاک نے ملان دا حکم دیتے ہیں
انہوں ملاندے نہیں جے اپنے باپ نو تو نہیں بلاندا اج دا مسلماناں گفتگو سنن تو بعد اپنے ابو دے پیر پھڑ لے باپ کول معافیاں مانگ لے جے ماں نو نہیں تو بلاندا اپنی ماں نو بلا لے جا کے جے چاچے مامے نو نہیں تو بلاندا رشتہ داراں نو تو نہیں بلاندا ہمسایاں نو تو نہیں بلاندا اج جا کے انہاں دی منتاں کر لے مسلماناں کہ قاری صاحب کول گلاں سن کے آیا واں صلہ رحمی کرنی ہے قطع رحمی نہیں کرنی انہاں کول معافیاں تو مانگ لے اللہ اکبر کبیرہ جے او تیرے تے راضی ہو جان گے آسماناں دا رب بھی تیرے تے راضی ہو جائے گا قطع رحمی نہ کر مسلمانہ صلہ رحمی کر رشتہ داریاں جوڑیا کر توڑیا نہ کر صدقے جاواں میں قربان جاواں ایک دن نہ نبی پاک جا رہے سبحان اللہ واہ سونیا تیریاں داواں تو صدقے جاواں تو تے اپنے نال بھی پیار کیتا ہے تے بیگانے نال بھی پیار کیتا ہے سبحان اللہ سونیا تیریاں سونیاں سونیاں داواں تو صدقے جاواں آپ جا رہے حضرت امام انس نبی پاک دے نال نے تے چلدیاں نا ایک بندہ آیا انہیں نبی پاک دی گردنے چ مسلمانہ چادر ڈال دی تھی ایک صافہ ڈال دیتا ہے انہوں کھچ رہا ہے آپ دی گردن تے نشان پہ گئے اینا کھچیا آپ دی گردن تے نشان پہ گیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کچھ نہیں کیا حضرت امام انس آندے نے میں دلے جو سوچیا شاید کہ نبی پاک انہوں کچھ کہن گے جدوں نبی پاک نے چہرہ اتا چکھیا میرے پاک نبی مسکرائی جا رہے نے تے آندہ کی یہ سونےوں مال لہن آیا وہاں سونےوں کی لہن آیا مال انج مانگدہ پہ جی میں ذاتی کو چیز دیتی ہوں دی انج مانگدہ پہ نبی پاک کو جی میں ذاتی کو مال دیتا ہوں دے آنا جی میں نو مال چاہی دے آپ نے فرمایا جا ویکھ لے سامنے دو پہاڑاں دے درمیان جنہیاں بکریاں کھڑیاں نے یہ سارا ریول بکریاں دا لے جا آندہ سونےوں میں کدے بھی نہیں لے کے جاواں گا آج تو بعد موی تہاڈا واں تے بکریاں بھی تہاڈیاں نے اور میرا نبی رؤوف رحیم نبی جدو جمعہ تے جمعہ یتیم نبی موئی ماں تے چاچا دادا نہیں آسا رہ گیاں رب قدیر دیاں وجہ آسا تعجب کس گل دا پتھراں وچوں پانی نت چل لا پنجاں انگلاں وچوں نکلیاں پانچ نہراں اے انگلاں نے ساڈے پیر دیاں صلہ رحمی کرنی ہے جنہوں نہیں بلاندے آج بلانا ہے انشاءاللہ کیوں جی آج دی گفتگو سنوں تو بعد لڑائیاں جھگڑے چھڑ دیو زندگی موت دا کوئی پتہ نہیں صلہ رحمی کرو اللہ عمر نو لمبیا کر چھڑے گا رزق وچ برکت عطا کر چھڑے گا اللہ تیرے معاملات جسانیاں پیدا فرما چھڑے گا میرا مولا تینو جنت دا داخلہ عطا کر چھڑے گا قطع رحمی دے قریب ہی نہ جاؤ صلہ رحمی کریا کرو میں اللہ دی قسم اٹھا کے کہنا اللہ تیرے تے برکتاں بھی نازل فرمائے گا رحمتاں بھی نازل فرمائے گا ماں باپ ناراض ہے انہاں نو بلا لے اللہ تعالی میری دعا دے